تمام حضرات روشنی والے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ تو حضرات نے ایک نعت سنانی انشاءاللہ، پہلے بھی سناندہ رہنا اور اس تو بعد ایک چھوٹی جی اپیل کرنی۔ دادا محمد پاک دا صلی اللہ علیہ وسلم، دادا محمد پاک دا آج مرتبے پاویں لگا، دادا محمد پاک دا آج مرتبے پاویں لگا، پیارے خلیل اللہ نو رب آپ ازماویں لگا، دادا محمد پاک دا وال وال ڈٹھا جد خوابے کردہ ریا تعمیلے، وال وال ڈٹھا جد خوابے کردہ ریا تعمیلے، آخر کہے آجرا رب منگدہ اسماعیل، بانٹھن کھڑا پیارا پسر، بانٹھن کھڑا پیارا پسر، والے امڑی نو مکلاں بین لگا، دادا محمد پاک دا ایک ہاتھ رسی دوجے ہاتھ چھری، دل بند دی انگلی پھڑی، ایک ہاتھ رسی دوجے ہاتھ چھری، دل بند دی انگلی پھڑی، اے بھی نبی او بھی نبی، حد مک گئی تعمیل دی، ٹر پائے دویں بھاگاں بھرے، ٹر پائے دویں بھاگاں بھرے، رحمت نو جوشاں وین لگا، دادا محمد پاک دا آج مرتبے پاویں لگا، بیٹا زبیب بھارے ذبح کتے لئی تیارے، بیٹا زبیب بھارے پالن لئی تیارے، رب دی رضا درکارے، اکھیاں اتے بن لائے پٹی، اکھیاں اتے بن لائے پٹی، وال پیو نو سمجھاویں لگا، دادا محمد پاک دا آج مرتبے پاویں لگا، کم تر کرے منظور حق ہر ایک دیا قربانیاں، محبوب دی امت لئی اس دن ہویاں آسانیاں، کم تر کرے منظور حق ہر ایک دیاں قربانیاں، محبوب دی امت لئی اس دن ہویاں آسانیاں، جس روز دی پیشی کولوں، جس روز دی پیشی کولوں دل ہر دا گھبراویں لگا، دادا محمد پاک دا آج مرتبے پاویں لگا، ہاتھ میں چھری بچڑے دے گردن تے رکھی، گل تے رکھی ول ول چھکی، لیکن چھری رک دی گئی، ہاتھ میں چھری گل بچڑے دے گل تے رکھی،
گل تے رکھی ول ول چھکی لیکن چھری رک دی گئی منظوریاں دی ڈاک نو منظوریاں دی ڈاک نو عرشاں تو وہی جاویں لگا دادا محمد پاک دا اللہ نے نبی نے ویکھیا چھری نہیں چلدی بڑی پریشان ہو گئے نے اللہ نے فرمایا جبریل لبیک یا جلیل جلدی چلا جا میرا محبوب پریشان ہو گیا ہے فرشتے آکھا یا اللہ کی میں جا کے آکھاں اللہ نے فرمایا اس نو جا کے کہے مرجھانا سونا رب دا نبی توڑوں ہویاں منظوریاں جبریل آکھے مرحبا تائیں کر بکھائیاں پوریاں پریشان نہ ہو رب دا نبی توڑوں ہویاں منظوریاں جبریل آکھے مرحبا تائیں کر بکھائیاں پوریاں سننا تیری باقی رہی سننا تیری باقی رہی رب آپ فرماویں لگا دادا محمد پاک دا آج مرتبے پاویں لگا میرے محترم دوستو بزرگوں جیسا کہ آپ ماشاءاللہ ہر سال تعاون کر دیں کہ یہ موقع ہے مدرسیاں دا مسجداں دا کہ قربانی دیاں کھلاں جڑیاں نا جی ہر بندہ اپنی اپنی جگہ تے کوشش کر کے جڑے پہ آپ قربانی دے رہے ہیں اللہ پاک انہاں دی قربانیاں قبول فرمائے کوشش کر کے اپنا تھوڑا مدرسہ الحمدللہ کسے کول بھی پوچھو گے کہ مدرسہ جڑا ہے حقدار ہے کھلاں دا کئی مدرسے ہوندے نے با کھلاں اکٹھیاں کرن واسطے نام بنا لیندے نے لیکن وہ تے حق نہیں بندا کھانا الحمدللہ تھوڑے سامنے مسافر بچے کھانا کھاندے ہیں اس مدرسے دا بہت سارا حق بندا ہے کوشش کر کے جڑے ساتھی نہیں بھی قربانی کر رہے کسی اپنے دوستاں نو لگدیاں نو کہہ سن کے کھال جڑی ہے ضرور کوشش کر کے پہنچاؤ اگر کسی دا ٹائم نہیں لگدا تو ماشاءاللہ فون نمبر جڑا مفتی صاحب دا بھی ہے میرا بھی ہے تے اشتہاراں تے بھی لکھی ہوا تے فون کر دیو انشاءاللہ اسی جا کے اٹھا لواں کرو گے انشاءاللہ کوشش اللہ پاک تھانوں جزائے